حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے اپنی بیٹی تے اپنے دماد دا اتنا رشتہ مضبوط کیتا اے ویکھنا قدر تے علی رضی اللہ تعالیٰ کو ایک دن مزدوری کرن واسطے نکلے نے سارا دن مزدوری تلاش کر دے رہے مزدوری نہ ملی خالی واپس گھر جندر آئے ابو داؤد دی صحیح سنم دینا حدیث ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نے اینے گھر جندر قدم رکھیا نہ ویکھیا قدر تے حسن بھی روندے پینے تے حضرت حسین بھی روندے پینے رضی اللہ تعالی عنہما حضرت علی کے اندر فاطمہ حسن و حسین کیوں روندے پینے حضرت فاطمہ کہندی علی جی گھر دے اندر آٹا کوئی نہیں شہزادیاں نو بھوک لگی ہے بھوک دی وڈا کر کے بچے روندے پینے اللہ دی قسم میں قربان جاواں نبی پاک دے گھرانے تو میرے پیغمبر دی بیٹی پوری کائنات دے امام دی بیٹی گھر دے اندر اتنا آٹا کوئی نہیں کہ اپنے بچیاں نو روٹی پکا کر کے دے دے وے میریو ماں بہنوں وقت دے اندر دنیا تے رہندیاں اوکھے سوکھے ویلے آندے رہندے نے پریشانیاں آندیاں رہندیاں نے حالات بدل دے رہندے نے دن بدل دے رہندے نے پریشانیاں آ جان اپنے خامن دے شکوے نہ کریا کرو آ ویکھو پوری کائنات دے امام دی بیٹی گھر دے اندر آٹا کوئی نہیں لیکن حضرت فاطمہ نے شکوا نہیں کیتا حضرت علی نے سنیا اوتھوں ہی واپس ٹر پے اینڈ بازار دے اندر چل دیاں ایک دینار ڈگیا پیا گریا پیا ملیا اینو اٹھا لیا تے گھر دے اندر تشریف لے آئے حضرت فاطمہ نو پکڑایا سجیدہ فاطمہ کہندی علی جی جاؤ اس دینار دا آٹا خرید لے آؤ حضرت علی رضی اللہ تعالیٰ کو گئے نے یہودیاں دی دکان تے اینو دینار پکڑائے کہنے لگے اے دا جناب سانو آٹا دے دے انہیں دینار بھی حضرت علی نو دے دیتا آٹا پہلے اندر ڈال دیتا حضرت علی نو کہندا علی جی اے دینار بھی لے جو تے آٹا بھی لے جو تسی محمد دے دمادو اسی تواڈا خیال کرنے صلی اللہ علیہ وسلم لوگوں حضرت علی رضی اللہ تعالیٰ کو وہ خستی ہے جنہ دا حیات یہودی بھی کر دینے ایویں لوگاں غلط فہمیاں پھیلا دیتیاں اگلے حدیث حضرت علی دی عزت نہیں کر دے حضرت علی دے شان تے مقام نو بیان نہیں کر دے اللہ دی قسم میں حضرت علی دے احترام کرنا وا اپنے امام دا حصہ سمجھنا وا اپنے امام دی جان مننا وا میں حضرت علی نو اپنے درود پاک دا حصہ مننا وا میں حضرت علی نو جنتی نواب مننا وا میں حضرت علی نو خسرم دے بابا جان مننا وا میں حضرت علی نو حضرت فاطمہ دے شوہر مننا وا میں حضرت علی نو نبی پاک دے ویر مننا وا جتوں تک میری محبت دا میرے پیار دا سوال ہے میرا پیار میری محبت علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے کرامتاں وچ شمار ہوندے شرافتاں وچ شمار ہوندے علی دی عظمت دا ذکر کرنا سعادتاں وچ شمار ہوندے کیوں کدے واسطے علی وی پاکے زہرا پاکے حسن وی پاکے حسین پاکے علی وی پاکے زہرا پاکے حسن وی پاکے حسین پاکے علی دا سارا گھرانہ جھلیا علی دا سارا گھرانہ جھلیا تغارتاں وچ شمار ہوندے اللہ اللہ میں قربان جاواں حضرت علی رضی اللہ تعالی آٹا پکڑیا گھر جندر تشریف لے کر کے آئے دینار سجیدہ فاطمہ نو پکڑا دیتا اللہ میں قربان جاواں حضرت فاطمہ کہندی علی جی اس دینار دا گوشت خرید کر کے لے آؤ حضرت علی گئے نے گوشت خرید کر کے لے آمدے کھانا پک کے تیار ہو گیا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی سجیدہ فاطمہ کہن لگی علی جی نہ کھانا آپ کھانے نہ توانوں کھان دینے نہ حسن کھائے گا نہ حسین کھائے گا رضی اللہ تعالی عنہم جنی دیر تک اس کھانے تے
میرے بابا محمد مور نہیں لگا دیندے صلی اللہ علیہ وسلم انی دیر تک نہ آپ کھانا کھانے نہ توانو کھان دینے نہ حسن و حسین نو کھان دینے میرے پیغمبر تشریف لے کر کے آئے سارا واقعہ بیان کیتا نبی پاک فرماندے نے بیٹا بسم اللہ پڑھ کے کھانا کھا لو تواڈے واسطے کھانا جائز ہے ادھر کھانا شروع کر لگے نا ادھر بازار کے اندر آواز لگان والے نے آواز لگائی اے مدینے والے ہو میرا ایک دینار گم ہو گئے اللہ واسطے کسے نو دینار ملیا گئے تے میرا دینار واپس کر دے میرے پیغمبر فرماندے نے علی جا کسائی کو دینار واپس لے کے آؤ انہوں کہہ کے آنا میں مزدوری کر کے تیرا دینار واپس کر دے مانگا حضرت علی یہ دینار واپس لے کر کے آئے حضرت علی نو دینار جدا گم ہویا سی انہوں واپس کیتا اور قیامت تک آن والے لوگاں نو پیغام دیتا نبی دی بیٹی دا گھر اوئے جس گھر دے اندر ایک دینار بھی حرام دا استعمال ہویا